پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارتی بدنام زمانہ ایجنسیاں SIA NIA اور SIU پورے مقبوضہ جموں کشمیر میں ہر دیہڑے دی بنیاد دے اتنے چھاپے مار رہی ہیں تاکہ کشمیری عوام کو بھارت تے غاصبانہ قبضے دے خاتمے دے واسطے جدوجہد کرنے تھی روکیا جلے۔ SIA NIA اور SIU مقبوضہ جموں کشمیر میں تحریک آزادی دی قیادت بالخصوص حریت رہنماواں انسانی حقوق تے کارکناں صحافیاں اور ادھر تک کہ عام لوکاں دے گھراں دے اتنے لگاتار چھاپے مار رہی ہیں۔ ان چھاپاں دے دوران نہ صرف بسکینہ کو پریشان کیتا جاندہ بلکہ قیمتی سامان اور اہم دستاویزات بھی قبضے وچ کے دیا جاندی ہیں۔ مودی حکومت اپنی بدنام زمانہ ایجنسیاں SIA NIA اور SIU کو کشمیری عوام کو دبانے دے واسطے ہتھیار دے طور دے استعمال کر رہی ہیں۔ ان بدنام زمانہ ایجنسیاں دے ذریعے کشمیری عوام دی جائیداداں انلاک کو قبضے وچ کیتا جاندہ ہے۔ مودی اور اس دے مددگار مقبوضہ جموں کشمیر وچ قبرستان دی خاموشی کو اپنی کامیابی سمجھدے ہیں، جس کا اظہار PDP سربراہ محبوبہ مفتی سری نگر وچ صحافیاں دی خطاب کردے ہویاں آخیا کہ یہ اس طرح دی مثال ہے جس طرح کوئی غنڈہ گھر دے اندر داخل ہوندا ہے اور ساریاں کو ماردا ہے اور پھر گھر دے اندر خاموشی دے اتے فخر کردا ہے۔ ادھر تو صحافیاں دے اتے بھی غیر قانونی سرگرمیاں دی روک تھام UAPA اور پبلک سیفٹی ایکٹ جیسے کالے قوانین کے تحت مقدمات درج کیتے جاندے ہیں۔ حریت رہنما صحافی ادھر تک کہ عام کشمیریوں کو بھی جھوٹے مقدمات وچ پھسایا جاندہ ہے۔ بھارتی ایجنسیاں دی طرف تھے چھاپاں دا مقصد ان لوکاں کو ڈرانا ہے جڑے مقبوضہ جموں کشمیر وچ BJP دی ہندوتوا پالیسیوں کو قبول کرنے سے انکار کرتے ہیں۔ حق خود ارادیت دی جدوجہد دے عزم دے اتے جڑے کاربند ہیں اور آزادی پسند کشمیری عوام دے خلاف سخت قوانین دے تحت مقدمات درج کیتے جاندے۔ مقبوضہ جموں کشمیر وچ لوکاں کو سیاسی عقائد تھی علاوہ کسی جرم دے بغیر بندی خانہ دے اندر بند کیتا جاندہ ہے۔ کشمیری عوام تمام تر مشکلات کے باوجود تحریک آزادی کشمیر دے مقصد کو اگے بڑھانے دے واسطے اور عزم انسانی حقوق کی عالمی تنظیموں کو مقبوضہ جموں کشمیر وچ غیر قانونی گرفتاریاں دا نوٹس کرنا چاہیے۔